حلیمہ فرما دیا انہوں دنوں چ میرے علاقے چ بارش نہیں ہو رہی، قحط پہ گیا۔ محدث ابن جوزی رحمت اللہ علیہ نے لکھیا کہ سبزہ نہیں ہو گیا تو لوگ درختوں سے سوکھے پتے کھا کے گزارا کر رہے۔ علامہ صفوری نے بھی لکھیا۔ اما حلیمہ فرما دیا کہ میرے گھر وچ عجیب معاملات نے۔ آپ ارشاد فرما دیا کہ میرے تے انہاں دنوں چ پے در پے مصیبتاں نازل ہو رہی، بارش نہیں ہو رہی، قحط بھی پہ گیا، کھاون نوں بھی نہیں ملدا۔ آپ فرما دیا کہ میری اونٹنی دی لت ٹوٹ گئی، انہاں دنوں چ اللہ نے اونٹنی نوں بچہ بھی عطا کر دیتا۔ آپ فرما دیا وہ بھی پریشانی، میری گدی بھی کمزور ہو گئی نہ کھاون دی وجہ تو۔ فرما دیا انہاں دنوں چ اللہ نے منوں بھی پتر دے دیتا تے میرے چ نہیں طاقت ہی نہیں، کچھ کھاندی نہیں تے پتر نوں دودھ کتھوں پلاواں۔ میرا خاوند حارث بھی بیمار ہو گیا۔ پے در پہ اما حلیمہ فرما دیا میرے تے مصیبتاں نازل ہو رہی ہیں، پر میں رب دا شکر ہی کری جاواں، شکر ہی کری جاواں۔ آپ فرما دیا میں رات لیٹی تے میرے مقدر جاگ پہ، میں سو گئی تے مقدر جاگے تے ایک وڈیرا جہا سونا خوبصورت بابا میرے خواب وچ آ کے کہہ لگا حلیمہ میرے پیچھے پیچھے آ جا۔ آپ فرما دیا میں خواب وچ پیچھے گئی تے بابا میں نے کو دودھ دی نہر تے لے گیا، انہیں دودھ دا پیالہ بھر کے میں نے پلایا، میں ایک کوئی گھونٹ پیتا تے میری بھوک بھی مک گئی تے دکھ بھی مک گئی۔ اما حلیمہ بڑی خوش ہو کے تے بابے نے فرما دیا وے بابا تو کون ہے؟ بابا کہنے لگا حلیمہ میں او تیرا شکر ہاں جڑا غریبی وچ بھی رب دا کری جانی ہے، میں تیرا شکر ہاں۔ اللہ نے قرآن مجید فرمایا ان شکرتم لازیدنکم، اللہ فرماتا شکر بہتا کری جا میں تینوں نعمتاں بہتیاں دیندا جاواں، بس شکر کر دی عادت پا لے، شکر کر میں تینوں اور زیادہ دیواں۔ اما حلیمہ فرما دیا میں صبح اٹھی تے بڑی خوش، میرے دل چ میرے جسم چ غم تے دکھ تے بھوک تے دکھ کچھ بھی۔ آپ فرما دیا کہ میرے محلے دیاں عورتاں جا رہی سن مکے بچے امیراں چودھریاں دے لہر کے پالن واسطے۔ میں اپنے خامد نہ مشورہ کیتا کہ اسی غریباں تے ہوئے نہ تے اسی بھی اس بار کوئی امیر بچہ لیا کے پالیے ساڈا بھی گزارا ہو جائے۔ ہن میں وضاحت دے دیواں تھوڑی۔ لوگ اپنے بچے اما حلیمہ دے قبیلے چ پالنا پسند کردے سن، اودیاں کئی وجوہات سن۔ میں جدو پہلی بار اما حلیمہ رضی اللہ تعالی عنہا دے گھر دی زیارت کرن گیا نا، الحمدللہ میں ہر سال سائیں دی مہربانی کے اما حلیمہ دے گھر دی زیارت لے حاضر ہونا۔ مکے چوں میں جدو پہلی بار مکے تو ٹرے نا سواری تے دیکھا مکے اتنی شدید گرمی، پر اما حلیمہ دے جدو اسی علاقے پہنچے تے اتنی شدید ٹھنڈ۔ آکھیا واقعی نبی پاک دے دادا جنہوں اپنے پوترے نال بڑا ہی پیار سی، آکھیا سونیا تیریاں جدائیاں تے برداشت کر لواں گا پر تینوں مکے دی گرمی نہیں لگن دیواں گا۔ اے جویں ساڈے پاکستان دے لوگ ساڈے علاقے دے لوگ گرمیاں دی چھٹیاں ہوواں تے امیر لوگ مری جاندے نے، گلگت چلے جاندے نے یا کسی بھی سرد علاقے چھٹیاں مناون، آج بھی عربی لوگ گرمی شدید ہو جاوے تے اپنی چھٹیاں گزارن یا گرمیاں دے دن گزارن طائف دے علاقے چ یا اما حلیمہ دے بنو سعد علاقے دے قرب وچ جاندے نے، ٹھنڈا علاقہ ہے۔ ایک تے لوگ اپنے بچوں اس علاقے چ پالدے سن کہ بچے دی صحت ٹھیک رہندی سی، کیونکہ علاقے دی آب و ہوا بڑی بہت خوبصورت ہے۔ دوسری وجہ سی کہ اما حلیمہ دے علاقے دے دو لوگ عربی بڑی فصاحت تے بلاغت والی بول دے سن، عربی بڑی سونی بول دے، مٹھی زبان۔ لوگ چاندے سن کہ چونکہ اس زبان دانی دا دور سی، شاعری دا زمانہ سی، لوگ چاندے سن کہ ساڈا بچہ مٹھا بولے۔ ایک دن حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ عرض کی تھی یا رسول اللہ میں بھی عربی تے تسی بھی عربی ہو، پر یا رسول اللہ اساں گل کرنی ہوئے تے جملہ زیادہ بولنا پہندے، لفظ زیادہ بولنے پہندے، الفاظ لمبے بولنے پہندے، پھر جا کے اسی اپنا جملہ تے اپنا معافی ضمیر عرض کرنے ہیں، تسی دو چار لفظ بول دیو تے اودے چ اتنے معنی ہوندے نے، اتنے مفہوم ہوندے نے، اتنی فصاحت بلاغت کس طرح؟ نبی کریم نے فرمایا رب نے مینوں جوامع الکلم بنا کے بھیجا ہے۔ حضور نے فرمایا تینوں نہیں پتا ابو بکر میں بنو سعد قبیلے چ پل کے آیا ہوں۔ رسول کریم نے فرمایا میں بنو سعد قبیلے چ پلیا۔ اس تو علاوہ بھی کافی وجوہات مگر میں عرض کر دیتا۔
اما حلیمہ فرما دیا میں سویرے اٹھ کے اپنے خامد حارث نہ مشورہ کیتا کہ چلیے کوئی امیر دا بچہ لیا کے پالیا. آپ فرما دیا سواری ٹوری نا آپ فرما دیا کہ میں اپنے شوہر نو نال لیا, اپنا بیٹا عبداللہ دودھ پیندا شیر خار بیٹا نال لیا, اپنی گدی تے سامان رکھیا تے اونٹنی او جدی لات ٹوٹی سی اودے تے سی سواری کر کے تے ٹرے گھروں. آپ فرما دیا کہ اسی 5 روحاں کروں نکلے. 9 میرے قبیلے دیاں عورتاں وہ اگے گزر جاندی ہیں, میری اونٹنی تو ٹریا نہیں جاندا, بھکھاں دی ماری. فرما دیا میں پیچھے رہ جاندیاں, او مینوں ملاندیاں میں پھر پیچھے, پھر رک کے ملاندیاں میں پھر پیچھے رہ جاندیاں. آخر مینوں چھوڑ کے چلیاں گئیاں تے میں اینا لیٹ ہو گئی کہ او مکے چوں امیراں دے بچے لے کے باہر نکلیاں تے میں مکے داخل ہو رہی. دل تے اوتھے ہی ٹوٹ گیا کہ امیراں دے بچے تے اے لے گئیاں, میں کی کراں گا. محدث ابن جوزی رحمت اللہ علیہ فرماتے نے رواج ایسی کہ عورتاں آ کے تے دائیاں آ کے کعبے دے صحن وچ بیٹھ جاندیاں نے, جنوں دائی دی ضرورت ہوندی اپنی من پسند دائی آ کے کعبے چ لے جاندا ہے. اما حلیمہ فرماتی جدوں میں مکے پہنچی تے ادھی رات دا ویلا سی, میں کعبے چ آئی تے بندہ پرندہ کو نہیں, اندھیرا ہے. اما حلیمہ رو پئی, ہر میں کعبہ دے دروازے چ کھلو کے کعبے ول ویکھیا تے اما حلیمہ رو کے کہن لگی وے کعبے والیا یہ کنج ماڑا بنائے تے مقدر بھی ماڑا ہی بنا دیتے نہیں. اما حلیمہ رو پئی, اما حلیمہ نے کعبے تے پردے پھڑ کے عرض کی تھی کعبے واؤں لیا بڑی دوروں آئی, عرض کر دیا نے کعبے واؤں لیا بڑی دوروں آئی. اما حلیمہ رو کے شکایتاں بھی کر دیئے تے عرض کر دیا میں کعبے واؤں لیا میرے علاقے سے بارش نہیں ہو رہی, میرے علاقے سے قید پہ گیا. عرض کر دیا ربا میرا خامد بھی بڑا بیمار ہے, رو کے کہہ دیا میری اونٹنی دی لت بھی ٹوٹ گئی, میرے جنی طاقت نہیں اپنے پتر نو دودھ پلاؤں لوا. رو کے کہہ دیا کعبے والے بڑی دکھا دی ماری آئی ہوں. اما حلیمہ نالے روندی نالے جھولی پہلا والے فرما دیا کعبے والے میں بہتا نہیں مگ دی, میری جھولی چکے رحمت قطرائی پاؤں دے. کعبے جی آواز آئی حلیمہ رونا تو تیرا رحمت قطرہ پہ مگنی, اساں دعا جہانا دی رحمت تیری جھولی چھپا کے ٹورنا. دو جہاں دی رحمت تیری جھولی چھپاواں دا پروگرام بنایا. اما حلیمہ رو کے کہنے لگی ربا میرے بل دیان کر کائنات میرے جنہ غریب کوئی نہیں. فرشتے دی آواز آئی رونا وہ آ گیا وہ جنہ امیر ہی کوئی نہیں. اما حلیمہ فرما دیا میں کعبے دا پردہ پھڑ کے دعا دی رات ویلے پہ کر رہا ہوں تے پچھو آواز آئی کوئی دائی ہے. آج ادھی رات ویلے کوئی خلاف معمول دائی لینا ہے. اما حلیمہ فرما دیا میں کعبے دے پردے پھڑے تے میں انج کر کے بیکھے تے او ہر میں کعبہ دے دروازے چ نا او ایک بار بابا بڑا سونا جا بابا کھڑا ہے. اما غریب نہیں سی نا دوڑ کے قریب گئی, کہنے لگی جی میں دائی ہاں جی. بابا جی فرما لگے تیرا نام کی ہے؟ اکھے جی حلیمہ. تیرا قبیلہ کیڑا ہے؟ اکھے جی میں او بنو سعد قبیلے چ آئی ہاں. تے بابا جی فرما لگے حلیمہ حلم چ نکلیا, سعدیہ سعد چ نکلیا تے گلاں تے دوویں ٹھیک نے. بابا جی نالے نہ مسکرا رہے. اما حلیمہ فرماؤں لگی ہیں بابا تیرے ماتھے دا میرا آب ویکھا راتاں جاگن والا لگنا ہے, تیرے چہرے دا نور ویکھا کعبے دا متولی لگنا ہے, تیرا لباس ویکھا چودھری لگنا ہے. بے بابا میرا نام پوچھ کے ہنسیا کیوں ہے؟ بابا جی فرماؤں لگے بی بی میں ہنسیا ہوں نہیں, میں تیرے مقدروں تے ناز پیا کرنا. میں عبدالمطلب کعبے دا متولی آؤ, میں قریش دا سردار آؤ. بی بی آج دل گزرے میں کعبے دا تباہ پیا کردا سا, میں نو کعبے چوئی آواز آئی عبدالمطلب اپنا پوترا کسے نو نہ دیویں, تائیاں بڑیاں اون گیا پیچھے کماڑی جی حلیمہ ہوندی او دی گودی چ میرا یار رکھ دیویں, او دی کلی کچی ایمان بڑا پکا. لکھ کے دو
اما حلیمہ انج موڑ کے نا تے کعبے وال ویکھیا تے آ میرے وال ویکھیا انج ہاتھ جوڑ کے کہندی جی مینوں معاف کریا جے تساں مینوں ہی ماڑا بنایا میرے مقدر ماڑے نہیں بنائے میں جب مکے آئی نہیں تو میرے نادیاں دماں بھی پہ گئی ہوں میں ہی ماڑی ہاں میرے مقدر نہیں ماڑے بابا جی فرمان لگے چلیے حضور دے دادا جی اما حلیمہ کہندی جی چلیے ہن مکے دی گلی چ اما حلیمہ فرما دی حضور دے دادا جی اگے اگے تے میں پیچھے پیچھے جا رہی اما حلیمہ فرما دیا میرے کنا چ آواز آ رہی ہیں واہ واہ نی حلیمہ ہولا بولے او واہ واہ نی حلیمہ تیرے تے آج کرم کمایا جانا ہے واہ واہ نی حلیمہ تیرے تے آج کرم کمایا جانا ہے ایک یکتا تیری گودی وچ او گوہر پایا جانا اما حلیمہ فرما دیا گلیاں چو گزرتے گزرنے ایک گھر آیا تھے حضور دے دادا جی اندر چلے گئے تھے میں گلی چو کھڑی آپ فرما دیا کہ میں جدو گلی چو کھڑی تھے میں پیا خیال کرا کہ گھر بھی بڑا بڑا ہے تے حویلی بڑی بڑی تے چودری تے محل تے کیا بات ہے تے آکھاں گی پوترا پالن دا انہیں پیسے لینے نے انہیں بکریاں تے انہیں توفے بھی لواں گی امیران دا بچہ ہے چودریاں دا پوتر ہے قبیلے دے سردار دا پوتر ہے تے انہیں پیسے لواں گی اندرو سیدہ آمنہ دی آوازی حلیمہ اندر آجا اما حلیمہ فرما دیا جو ہی میں ویڑے چا قدم رکھا تھے میں جو ویکھا تھے ویڑا نورن اللہ نور اما حلیمہ فرما دیا ویڑا نورن اللہ نور تے میں نو خیال آیا اینا نور تے او کتے وے جدے لئے میں آئیا اما فرما دیا میں ویکھا تے او جھولا تے جھولا پہ آیا پی جھولے تڑپ جاؤ گے ساری رات تڑپ دے رہو گے اما حلیمہ فرما دیا نے جدو میں ویکھے نا پنگوڑے والتے میں حرار رہ گئی ویڑے چے جنہ نور ہے نا سارا پنگوڑے چے پیا نکلتا ہے اما حلیمہ فرما دیا میں ٹوری ٹوری پنگوڑے دے قریب آئی نالے میں نو خیال پہ آوے نی حلیمہ نیجی دے بیڑے دا حال ہے او دے چہرے دا کی حال میں گاؤ اما حلیمہ فرما دیا میں پنگوڑے دے قریب آئی اپنا گھٹنا لگا کہ میں پنگوڑا رکھی آؤ انہیں حدی نوجوانو سیرت نگار لکھ دینے سبز کالا یا سفید رنگ دا کپڑا میرے نبی دے رخ انور تے حضور نیند پہ فرما دے ہلکی ہلکے خراتیاں دیا باز پہ آوے اما حلیمہ فرما دیا نے میں بیکھا کپڑے چو نور دیا لاٹا پیاں باہر نکل دیا نے فرما دیا جڑے بلے میں گودی چی چکیا گودی چی چکیا کہ جدو چکیا حلیمہ نے ایک گودی چکیا حلیمہ نے اے سونے دا ناسن کے اے سر چک لے یتیمہ اما حلیمہ فرما دیا کہ نور دیاں لاٹاں قبرے چوں نکل رہی ہیں تے آپ فرما دیا میں نو خیال آوے نہیں حلیمہ عمرے کی نہ کچھ سنا ہوئے آپ فرما دیا میرا دل پہ دھڑکے تے ہاتھ پہ کام دے ایسرا کر کے نہ فرما دیا میں کام دے ہاتھاں تے دھڑک دے دل نہ جدو سونے دے چہرے تو کپڑا چایا نہ تے میں تے دل پھڑ کے ہی بہ گئی ایڈا سونا ان اما حلیمہ ویکھی جاندی نالے کہندی کہ ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھاؤ کہ بھبن وہ سناؤ کہ سخن
मोरा फूक दिया सब तन मन धन। अम्मा हलीमा सरकार नूं वेख के अपने आप नूं कहन लगियां नी हलीमा तू वेखदी सन ते सोचदी सैं मैं आ भी लवांगी सोना वेख के कहन लगियां नी हलीमा जिन्नों ए लब जाए उन्हें रब तू होर की लेना, उन्हें की लेना रब तो जिन्नों आप सोना मिल जाए। सरकार नूं सीने लगा के ना ते अम्मा हलीमा हुण रोई जा रही। सैयदा आमिना फरमादियां ने हलीमा मेरे कोल आ जा। अम्मा हलीमा फरमादी मैं सैयदा आमिना कोल जाके जदों बैठी ना ते हजूर दी अम्मी फरमादियां ने हलीमा मेरा पुत्र है यतीम है ते इन्हूं पालन दा की लेना। हलीमा हाथ जोड़ के कह लगी आमिना गली च ते बड़ा कुछ सोच रही सा आ भी लवांगी ते सैयदा आमिना फरमादियां हुण की ख्याल है? फरमादियां तेरा पुत्र वेख के इको ही ख्याल है हुण माल नहीं चाहिदा बस तेरा लाल चाहिदा सोना मैनू दे दे। अम्मा हलीमा फिर 3 दिन हुजूर दे घर रही। उन्हां 3 दिनां विच नबी पाक दी अम्मी जान ने जदों दस्सिया ना कि हलीमा जदों सोना मेरे शिकम च आया ते फिर नबी मैनू हर महीने मुबारक देना होंदे सी। ख्वाब विच हर महीने कोई ना कोई नबी आउंदा सी। जानवर मेरे नाल प्यार करदे सन ते दरख्त झूम जांदे सन ते पत्थर सलामा करदे सन ते बुत चीखा मारदे सन। जदों उस सारे ते फिर विलादत दे मुजज़ात जदों सैयदा आमिना सुनाए ना ते अम्मा हलीमा कहंदी मैनू ख्याल आया नहीं हलीमा केड़ा वेला होवे ते सोने नू घर ना लै जावां, सोने नू घर लै जावां। 3 दिन दे बाद जदों अम्मा हलीमा टुरी ना सैयदा आमिना ने रोंदियां महबूब नू विद्या कीता। नौजवानों अम्मा हलीमा फरमादी जदों गोच लैके हुजूर नूं मैं गली च निकली ते ओ ऊंटनी जिहदी लत्त टुटी ते गली विच बंद के आई सा ते मेरे खामद हारिस करीब खड़े। रवायात चाहता कि जदों अम्मा हलीमा हजूर दे घरों निकलियां तो उस ऊंटनी ने सांस ते सांस विच हवा ते हवा च नबूवत दी खुशबू गई ना ते सिर चुक के ना ते ऊंटनी कहन लगी किधरे ओए ते नहीं आ गया वो जिहदियां 1,24,000 नबी उड़ीकां करदे गए। जदों हुजूर नूं अम्मा हलीमा दी गोद च वेख्या ते ऊंटनी ने काबे वल मुंह करके 3 बारी सजदा कीता ते कहन लगी तेरे मुंह नाल तेरा शुक्र अदा करा मैनूं की पता सी मैं कोजी दी सवारी लई नबियां दा दूल्हा पिया आउंदा। अम्मा हलीमा रदी अल्लाह तआला ने फरमादी मैं ऊंटनी दे करीब आई। नौजवानों मेरी मिल्लत दे नौजवानों ओ जिहड़ी ऊंटनी ते 2-4 घड़ियां मेरा नबी बह जाए ओ जानवर ते ऊंटनी नूं पता लग जांदा काबे वल मुंह करके सजदा करना है ते जिहड़ी मां दे शिकम च 9 महीने वसिया वो मां नूं नहीं सी पता किधर मुंह करके सजदे करने ने। लोग कहंदे ने कि नबी दे मापे मुसलमान नहीं सन ओ बुत्तां नूं सजदे करदे सन। माज़अल्लाह तौबा इस्तिग़फ़ार। ओ जिहड़े जानवर ते नबी बह जाए उन्होंने पता काबे वल मुंह करके सजदा करना है ते जिहड़ी मां च 9 महीने वसिया फिर वो भी ते काबे वाली मुंह करके सजदे करदी होवेगी ना। हज़रत अल्लामा काज़ी सनाउल्लाह पानीपती रहमतुल्लाह अलैह तफसीर मज़हरी च एक बड़ी मिठी जी गल लिखी। आप फरमाते हैं कि अम्मा हलीमा रज़ी अल्लाह तआला अन्हा आप फरमाती है मैनूं अचानक ख्याल आया कि लोग तो दूर दूर काबा वेखण आते हैं ते हलीमा मक्के सबब नाल आईयां ते जांदी वारी काबे दा तवाफ ही कर जा। आप नबी करीम ने गोच उठा के काबे दा तवाफ किया। तवाफ करके फरमादी ख्याल आया हजरे असवद दा बोसा भी लै जावां। फरमादी जदों उधर गई तो मैं वेख्या ते रश बड़ा। ख्याल आया बच्चा मेरी गोद च थक्का लगेगा तकलीफ होगी तो मैं ओ नुक्कर च बह जानी हाँ जदों थोड़ी देर रश काफ थोड़ा होगा फिर चुम लवांगी। आप फरमादी मैं जे बैठी हाँ तो हजरे असवद ने अपनी जगह तो हिलना शुरू हो गया। काज़ी सनाउल्लाह पानीपती मुजद्दिदी रहमतुल्लाह अलैह फरमाते ने हजरे असवद दाएं बाएं बाएं दाएं लहंदा चढ़दा दखन पहाड़ हिल के ना अपनी जगह तो उखड़िया ते पत्थर ने दौड़ लगा दी थी। पत्थर दौड़े हजरे असवद दौड़दा लोग चुमन वाले पीछे पीछे थे हजरे असवद आगे आगे। हजरे असवद आके अम्मा हलीमा दी गोद च आके ना ते हजूर दे होंठ चुम के कहन लगा ओ लोगो तुहाडा हज मैनू चुम के आउंदा मेरा हज मुहम्मद चुम के। सरकार भी हजरे असवद चुमदे सन ना। तुहानूं याद है ना हज़रत उमर फारूक ने हजरे असवद वाल वेख के फरमाया सी मैं तेनू कदे ना चुमदा तेनू इस वास्ते चुमना तेनू मैं हुजूर नूं चुमदियां वेख्या है। असी भी चुमने ना हजरे असवद अल्लाह सारे नूं तौफीक दे। असी इस तरह चुमने ना इस तरह हाथ रख के काबे दी दीवार ते हजूर भी इंजी चुमदे सन मगर फर्क है असी चुमन लई होंठ रखने हजूर होंठ रख के फरमाते सन दुनिया ते आ जाती है तेरे कोल केड़ा आया जाना लै मैं ही आ जाना होंठ ऊपर रख के फरमाते सन लै चुम लै तुसी सुभान अल्लाह घर जाके जरूर बोलियो क्योंकि इत्थे तुसां बोलनी कोई नहीं।
صدقے جاواں تہاڈی ٹھنڈی جی سبحان اللہ تو پوری تقریر چ تساں روند ماریا وہ میں رحیم یار گاہ گیا تو میں آخیا روند نہ مارو وہ کہنے لگے روند کی ہوندا تانوں تے پتہ تسی ماردے رہندے روند نہ مارو تے ہاتھ چک کے سبحان اللہ بولو بھائی بکلاں کھول دیو خیر کوئی نہیں ایڈی جے سردی نہیں عشق رسول دی آخیا گرمی پیدا کرو ہور اچھا جا بولو سبحان اللہ وہ میرا قبیلی کہنے لگا جدو تسی شہید دی فضیلت بیان کر دیو میرا دل کردا میں شہید ہو جاواں میں کہتے جاندہ نہیں کہندہ سنیا مار دیں نے کئی شہید انج دے بھی ہوتے تسی چاندے انج دے شہید بن جائیے بھائی شہید ہو کے جنت لب دیئے تو سبحان اللہ کہو گے تو ثواب ملے گا اچھا بولو سبحان اللہ میرے سائیں تاجدار چورہ شریف فرماتے نے پاٹھ پوے او سونا جڑا کنہ نو کھاوے ابھی بھی بہن نے کنہ چ والی پائی ہوئے نا سونے جیتے کن گل جاوے تو والی لا کے اتار کے کہہ دیئے پاٹھ پوے سونا جڑا کنہ نو کھاوے تے پاٹھ پوے او زبانو جڑے نبی دا ذکر سن کے سبحان اللہ ہی نہ بولے جڑی سرکار دے ذکر تے سبحان اللہ ہی نہ بول سکے میرا ایمان کہندہ بابا بلے شاہ نے تائیوں فرمایا پہلی پوڑی عشق تیرے دی پل سرات تیرا لوکی حج مکے نو جان دے میں مکھ کھان تیرا اس وقت بھی کہندہ ہوئے گا لوکی حج مکے نو جان دے میں مکھ کھان تیرا اما علیمہ فرما دی میں حضور نو لے کے کعبے جو نکلی تے اونٹنی میں پیچھے بیٹھ گئی تے میرے خامد حضرت حارث اگے بیٹھ گئی اے اما حلیمہ دے شوہر حضرت حارث سعدی سعد قبیلہ رضی اللہ تعالیٰ جی اما حلیمہ سعدیہ اے حارث سعدی اے ایک واری نا مکے آئے حضور نو ملن تے مکے دے کافر کہنے لگے حارث آو اغلا تیرا پتر محمد کی میں دیاں گلاں کر دائی آپ نے فرمایا کی کہندے نے کہنے لگے اے کہندہ جی مر کے پھر زندہ ہونا قیامت ہونی ہے تے اللہ نو حساب دینا ہے بلا جڑا بندہ مر جو زندہ ہو سکتا ہے انہوں پوچھنا کیویں دیاں گلاں کر دے آپ فرماتے نے میں پوچھ کے آنا حضرت حارث جدو حضور کو لائے نا تے کہنے لگے محمد بیٹا تسی کیویں دیاں گلاں کر دیو مکے والے دشمن بن گئے نے تے اے کہندے نے تسی کہندے ہو قیامت دا دن ہونا تے او کیویں آ سکدا ہے بندہ مر کے زندہ کیویں ہو سکدا ہے نبی کریم فرمان لگے ابو جی جدو قیامت دا دن ہونا نا تے میں تو اڈا ہاتھ پھڑ کے نہ اس دن تے پھر کہنا ابا جی آ ویکھ لو آ دن ساجے جدیاں میں خبراں دیندا سا اچھا حضرت حارث سعدی کلمہ پڑھ کے گئے نا تے ساری زندگی لوگوں نے پتہ کی کہندے ہوندے سن میرے پتر محمد نے آکھیا میں تہاڈا ہاتھ پھڑ کے دساں گا قیامت والے دن کہ آؤ دینے کہ جدیاں میں خبراں دیندا سا تے جے میرے پتر نے قیامت نوں میرا ہاتھ پھڑ لیا نا تے جنت تو پہلے تے نہیں چھڑنا سبحان اللہ کیونکہ لجپال پریت نو توڑ دے تے جدی بام پھڑ دے پھر چھوڑ دے اے او حضرت حارث نبی پاک صلی اللہ علیہ وسلم دے رضائی والد رضائی باپ جو میں اما حلیمہ حضور دی رضائی والدہ نے اما حلیمہ فرما دیا حارث آگے بیٹھ گئے میں حضور نو گوچ لے کے پیچھے بیٹھی اٹھاتے نے تو اونٹنی اٹھنی نہیں اتر کے نا حضرت حارث تے اونٹنی نو درہ مارن لگے کوئی ڈنڈا مارن لگے نبی پاک دے دادا جی دور تو پہ ویکھ دے سن فرمان لگے حارث نہ ماری نہ ماری حارث کہہ لگے حضور اٹھ دی نہیں آپ حضور دے دادا جی فرمان لگے تینوں کلیا میں آ کے دس نہ اٹھ جاوے گی تے حارث کہنے لگے جی یہ اونٹنی میری ہے کہ تہاڈی ہے حضور دے دادا جی قریب آ کے فرمان لگے اونٹنی تے تہاڈی ہے تے پوترا میرا ہے کہ تہاڈا ہے آکھے جی پوتا تے تہاڈا ہی ہے حضور دے دادا جی فرمان لگے پھر حلیمہ انہوں لے کے پیچھے نہ بیٹھ اے آ جاوے کسی نبی نو بھی اگے ہون دی جرت نہیں ہوندی انہوں لے کے اگے بہ جا اونٹنی ادب وچ آپ ہی اٹھ کے کھڑی ہو جائے گی ہن اما حلیمہ فرما دیا میں حضور نو لے کے اگے بیٹھ گئی تے میرے خامد حارث پیچھے بیٹھ گئے اما فرما دیا میرے خیال ذہن چ آوے کہ میریاں سہیلیاں جب 3 دن گزریا مکیوں ٹر گئیاں بچے لے کے تے حلیمہ بہت پیچھے رہ گئی کلیاں ہی جانا پینا ہے
آپ فرما دیا میں وچار پہ کرا تے اچانک میں ویکھیا میری گوچ نا نبی پاک نے عبداللہ دے گورے گورے ہاتھ نکالے تے ایسا کر کے نا سرکار نے تے ڈاچی دیاں مہاراں پکڑ لیں. اما حلیمہ فرما دیا میں نے خیال آیا وے سونے وے ماہیا وے محبوبہ وے لجپالا تو ایڈا نازک تے میں تے غریبنی رسیاں وٹ وٹ کے واگا بنایا نے تے سونے تیرے ہتھانوں کدھر تکلیف نہ ہوئے. اما حلیمہ فرما دیا میں انج کر کے حضور دا ہاتھ مبارک پکڑ کے نا تے مہار چھڑائی تے میں گوچ ہاتھ رکھیا نا تے حضور انج میرے ول ویکھیا. اما فرما دیا میرے کول تے نبوت دا جلال ہی برداشت نہ آیا میں ہاتھ چھوڑے سونے پھر مہاراں پھڑ لیاں. اما فرما دیا اس سے خیال دے پیش نظر میں اس طرح حضور دا ہاتھ چھڑا کے گو چکی تب ان پھر حضور ویکھیا میں پھر چھوڑ دیتا. تیسری باری حضور جدو واگا پھڑیا میں چھڑان لگی تے حضور ویکھیا نا تے میں سمجھ گیا. اما حلیمہ فرما دیا میں سمجھ کی کملی والے پہ آخ دینے اما یہ واگا تو پڑیا پیچھے رہ جائیں گی واگا میں نو پھڑا دے یہ ساریاں تو پہلے نہ پجاوا محمد کون میرے نبی نے جڑے ویلے واگا پھڑیاں کہ اما حلیمہ دی ڈاچی دوڑ دی جا رہی میرے آقا نے اپنی امت نو دسیا میرے غلاماں میں ٹوٹی لت والی ڈاچی دیاں واگا پھڑ لواں کہ پیچھے نہیں رہنے دینا آجا تو اپنے ٹوٹے پھٹے عمل لکے آ جاؤ اپنی حیاتی دی مہار محمد نو پھڑا دے کہ جنت جو ساری امتاں تو پہلے نہ لکے جاواں کہ محمد کلمہ پڑھن دکی اپنی حیاتی دی مہار محمد نو پھڑا دے ساری امتہ تو پہلے جنت چ جاویں گا. اما حلیمہ فرما دیا بس ویسے جدو مہاراں پھڑیاں تے سونے تے پھر ڈاچی دوڑی صدقے جامع تواڈی سبحان اللہ تو علماء فرما دے نے او ڈاچی جدو دوڑ دی سی نا تے اگے سبزہ کھان نو نہیں ملدا ہن قدم رکھ کے چک دی نیچے تو سبزہ اگ پیندا او لوگاں دے جانوراں نو کھان نو نہیں ملدا محمد دی سواری دے پیراں تھلے پیا رولدا ہے. اما حلیمہ دی سواری دوڑی نا سواری دوڑی اما حلیمہ فرما دیا نے کہ توڑ دی سا ٹر دی نہیں ان روکنیاں رک دی ان روکنیاں رک دی نہیں فرما دیا میری سواری دوڑ دی جا رہی کہ ارد گرد تو آوازیں آ رہی ہیں ایک کون آیا جدے آیا بہارام سکورا پیا کہ کون آیا پڑھنا یا نہ پڑھنا اپنے نصیب پر. رب کعبہ دی قسم ہے او جڑا بدبخت بندہ ہی کوئی نہیں ہو جڑا کھاوے محمد تے محمد دی نعت ہی نہ پڑھے او کو وفادار تے نہیں نہ پھر جڑا نبی دا کھاوے صدقے تے مینوں قسم رب محمد امام ابن رسول تے بیٹھ کے قرآن دی آیت دے ذمہ چ کہہ رہا جڑا رات نو تو لنگر کھا کے سونا محمد دے صدقے کھا کے سونا. میں ڈھیر لگا دے میں دے تے قرآن دی آیتاں تے حدیثاں دے مگر میں ایک جملے چ گل مکا دیتی جڑا رات نو تو لنگر کھا کے سونا ہے یہ صدقہ محمد دا کھا کے سونا ہے. تیرا نہیں دل کردا میں نبی دا میلاد پڑھا نہیں دل کردا نبی دا میلاد. اکھیاں بند کر کے ذرا تصور کرو ایک کون آیا جدے آیا بہارام سکورا پیا ایک کون آیا جدے آیا بہارام مسکرا پیا کھڑے نے پھل کلیاں ہزارہ مسکرا پیا. اما حلیمہ دی سواری دوڑ دی جا رہی او دائیاں جڑیاں 3 دن پہلے مکیوں ٹریاں نے. اما حلیمہ دی سواری چھان کر کے کھولوں گزر گئی ایک دائی دوجی نو ہاتھ لگا کے کہنے لگی نہیں اے حلیمہ گئی ہے او کہنے لگی حلیمہ کتھے او دی سواری دی دلہ تے ٹوٹ گئی او کترے اجے مکے پھر دی ہوئے گی. ایک بول کے کہنے لگی نہیں پیچھو تے حلیمہ ہی لگ دی ہے. ایک آواز ہے کہ کہنے لگی نہیں حلیمہ گل سن جاؤ
اج حلیمہ کدیاں سن دی ہے اج حلیمہ دے اپنے نازی وکھرن ایک آواز دے کے کہن لگے نہیں حلیمہ اگے تو بلاندی سنے سی نہیں سا بول دیا اج ایسی بلانی تو نہیں بول دی نہیں مکہ جو سواری بدل آئی ہے اما مڑ کے پرما دیا نہیں سے لیو سواری تے ہوئی پرانی ہے ماما کیوں سوار بدل کے لے نعرہ تکبیر اٹھائیے دونوں ہاتھ نعرہ رسالت نعرہ رسالت شیر بن کے نعرہ علیہ چورا شریف آستان علیہ چورا شریف جیوے جیوے اجے شام نہ پئی تے اما حلیمہ گھر پہنچ گئی نوجوانوں اما حلیمہ نے جدو ککھاں دی کلی ویکھی نا تے اما نے سواری روک لی حلیمہ کلی نو ویکھے کدے سرکار نو ویکھے تے رو کے آکھے میں کیڑی سیج تیرے لئی سجاواں یا رسول اللہ اما حلیمہ دے اترو حضور دے چہرے تے ڈگ دے ایک واری کلی وال ویکھے تے ایک واری سونے وال ایک واری کلی وال تے ایک واری سونے وال ویکھے آکھے وے عرشاں دے پرونیا وے میں تینوں کتھے لے کے جاؤں میری تے ماڑی جی ککھاں دی کلی گا اما حلیمہ دے اترو حضور دے چہرے تے ڈگے اکھ کھول کے میرے کریم نے ماں وال ویکھیا تے ہاتھ اپنے نا زبان حال چو فرمایا اما کیوں روئی اکھے ماڑی جو ہوئی فرمایا پھر رو نہ میں آیا ہی ماڑے آ رہی ہوں اکھیا وے سونے میری اکھاں دی کلی تو حسن دی نگری دا تاجدار میں تینوں کتھے بٹھاواں اکھیا میں کوئی دنیا دا سونا تے سونی جگہ تے بہ کے سونا لگ دے نا تے رب دا سونا محبوباں جتھے بہ جاواں جگہ ہی سونی بنا دینا اما تو ایک واری کلی چ لے کے جاتے جے خدا دیاں رحمتاں دے فرشتے روز تیری کلی دا طواف نہ کرنا ہوں تے میرے آؤں دا کی فائدہ ہے ایک واری اما کلی چ لے کے تے جا اے کلی مست کلندران دی ایتھے جاتی پا جاؤ اج دی رات ایتھے قدم مبارک پا کے تھے انو عرش بنا جاؤ اج دی رات بس پھر اما حلیمہ کلی چلے گئی ساری رات لوریاں دیندی گزری اعلیٰ حضرت والد مولانا نقی علی خان رحمت اللہ علیہ فرماتے ہیں اما حلیمہ دی جڑی گوانڈن سی نا وہ اما حلیمہ دی سکی پہن سی انہاں دا نام سی حضرت خولہ حضرت خولہ ایک دن اما حلیمہ کو لا کے فرما دیا نہیں حلیمہ پہن تو بڑی امیر ہو گئی فرما دیا کہ میں تو کہنی آگے تیرے کولی نے پیسے لے سنوں دے کہ رات انہوں دیوے چھ تیلی پا کے بال لویں نہیں اینا پیسے کہ تو آگے ساری رات ہی دیوہ بالی رکھنی ہے اما حلیمہ حضور دے چہرے تو کپڑا چاہ کے فرما دیا نہیں خولہ میں نو قسم کعبے دے رب دی جدو دا سونا آئے نا میں دیوہ ہی والا نہ چھاڑ دیتا ہے اتا سراج منیرہ دے چہرے دا نور اما حلیمہ کل پھر 7 بکریاں سن کنیاں تھکتے نہیں گئے ہاتھ کھڑے کرو سارے جڑے جڑے تھک گئے ہو بھائی نہیں چلو ٹھیک ہے ہن ہاتھ چوکے بولو میں کچھ نہیں کہہ دا اچھا جو بولو سبحان اللہ محمد طارق جنجوہ صاحب سیٹھ محمد عباس اور رانا محمد عباس صاحب سارے دوستاں کاوش کیتی ہے میرے بھائی دے نال فروغ بٹی صاحب نال محفل ملا سجاوانے تے یقین جانے جے خوشبخت لوگ اجے تے اے نمان میرے پیچھے پہ جی لوٹیاں واسطے ٹائم دے دیو سانو تے میں انہاں کول بھی انشاءاللہ کوشش کرنی ہے کسی دن حاضری لگوا کے جاواں
اما حلیمہ ساری رات لوریاں ہون دیندی 7 بکریاں سن کنیاں جی دودھ ایک بھی نہیں سی دیندی کیونکہ کھانوں نہیں نہ ملتا اعلیٰ حضرت والد فرماتے ہیں اور سیرت حلبیہ چ لکھے کہ نبی پاک کہتے ہیں اما حلیمہ کو 700 بکریاں ہو گئی اگے ایک دودھ نہیں دیندی ہن ایک اینا دیندی ہے کہ اما حلیمہ فرما دی میرے برتن مک جاندے بکری چو دودھ نہیں مکدا امام ابن حشام نے لکھیا کہ آنڈ گوار دیاں عورتاں اپنے بچوں نو مار مار کے کہندیاں وے بکریاں اوتھے چاریا کرو جتھے حلیمہ دیاں چردیاں نے تے بچے رو کے ماما نو کہندے جی اوتھے ہی چارنے ہیں فرق اینا تیریاں بکریاں میں چارنا حلیمہ دیاں بکریاں محمد چاردا ہے اما حلیمہ رضی اللہ تعالی عنہ امیر ہو گئی ایک دن دروازہ کھٹ کے اما حلیمہ فرما دیا کون آواز قبیلے دے سردار آیا چودھری آیا جی پنڈ دے اما حلیمہ فرما دی میں نے خیال آیا کہ تے بوئے چے میرے عزیز واسدے سن تے غریب سن تے ملن نہیں سن ہو دے ہن امیر ہوئیاں تے ہن قبیلے دے سردار ملن آئے اما حلیمہ درو فرما دیا کدھر آئے ہو کہنے لگے حلیمہ مشورہ کر کے آیا تینوں قبیلے دا سردار نہ بنا رہی ہے سائیں سردار تائیوں بول کے کہندہ سارے جگ چو حلیمہ غریب نہیں سی کملی والین لے کے امیر ہو گئی رب فضل کی تاؤں او دے پاگ جاگے سار جگ دیاں دائیاں دی پیر ہو گئی اما حلیمہ دے بیڑے پھر ان سرکار وس پہ دروازہ کر دے سویرے اما فرما دیئے جی بارو آواز ہوندی حلیمہ بچہ بھی مار ہو گیا تھے اما فرما دیئے میں کی کرنا اکھے سنیا تیرے گھر محمد وس دینا بس پھر اما حلیمہ کہندی میں سرکار نو چکے باہر لے آنی ہاں آپ فرما دیا میں ایسا حضور دا ہاتھ مبارک پکڑ کے نہ جڑے بیمار نے پھیر دینی ہیں انہیں شفا ہو جاندی ہے یقین کرے آجے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے وصال پاک تو بعد مدینہ دے لوگا بیمار ہونا تے امہات المومنین دے حجرے دے دروازہ کھڑکا کے کہنا اماں جی بیمار ہو گیا تے نبی کریم دی بیوی تے ام المومنین مومنہ دی ماں نے نبی کریم دا تحمد مبارک دھو کے چوڑ کے لوگاں نو پانی پلانا تے شفا مل جاندی لوگ کہندے نبی تے ولی مشکل کشا نہیں ہو ولیاں دے تے کپڑے مشکل کشا ہوندے انہاں تے نبیاں دے کپڑے مشکل کشا ہوندے اما حلیمہ دے لوگ بیمار ہو کے آندے نے تے اما حلیمہ حضور دا دست مبارک پھر دے دیا ایک دن گماڑن آ کے کہنے لگیاں یہ ساریاں برکتہ تو کول ہی رکھنیاں نے تیریاں بکریاں انیاں تے نہ دوتے ساڑے گھر کچھ بھی نہ اما حلیمہ فرما دیا اچھا آپ فرما دیا حضور دے ہاتھ مبارک دھو کے نہ تے میں پانی پاؤں مبارک دھو کے دیتا ان کے قدموں کا دھون ہے آب حیات ہے اما حلیمہ فرما دیا میں سرکار دے ہاتھ پیر مبارک دھو کے انہوں نے پانی دیتا جنہیں جنہیں جا کے پانی ورتے آ جدی ایک بکری سے رب نے اجڑوں دے اجڑ بنا دیتے یقین کرو کتابہ بھریاں پڑیاں ان واقعات نہ کہ اما حلیمہ دے پورے علاقے جو انج خوشبو آندے سی جی میں کستوری دی خوشبو ہوندی ہے اور میں تے جدو اما حلیمہ رضی اللہ تعالیٰ نے دے گھر جاوانا تے میں دوستاں نو کہنا تے لمبے لمبے سانس لیا کرو تے میرے نبی دے سامہ دی خوشبو ہے یقین کرے جو خوشبو ہے میرے نبی دے سانساں دی یا جو مدینہ دی بچی دلہن بنی تو دا باپ وڈیرا کہ نبی پاک نو کہندا جی میری بیٹی لکھو تحفہ دیو حضور اپنے بازوں تو پسینہ مبارک صاف کر کے فرمایا جا اپنی بیٹی نو خوشبو نہ لگاویں محمد دا پسینہ لگا دیں وہ بابے جا کے جدو حضور دا پسینہ مبارک لگایا نا بیٹی نو حدیث پاک کے چاہتا لوگ انہاں دے گھر والے اشارہ کر کے کہندے سن بیت المطیبین ایک خوشبوواں والے دا گھر ہے امام قسطلانی رحمت اللہ علیہ نبی پاک تو 850 سال بعد پیدا ہوئے نے 850 سال بعد آپ فرما دے نے میں وڈے آؤں کہ تے او بچی جنہوں حضور نے پسینہ مبارک بھیجا سی نا او دی نسل چو بچے ویکھے انہاں چو اجے بھی حضور دی خوشبو آندی سی اور جنہوں میرا نبی دے پسینے دا قطرہ مل جائے کئی صدیاں تک تے دی اولاد چو نبی دی خوشبو آوے تو انہاں پہاڑیاں دیاں فضاواں چو آج خوشبو نبی دی نہیں ہوندی ہونی جتے 4.5 سال میرا ماہی وس کے آئے ہے انہاں فضاواں چو آج بھی میرے نبی دے سانساں دی خوشبو ہے اما حلیمہ رضی اللہ تعالیٰ عنہ امیر عورت ہو گئی دکھ مک گئے سکھاں دے سویرے آگے 700 بکریاں شام دا ویلا تے اما حلیمہ فرما دیا گودی چ سرکار نو لے کے بیٹھی تے بکریاں آئیاں
تے چن پیا چمکے میں تھے آ کے اکثر پڑھیا کارنامہ چکیا حلیمہ جدوں شاہ ابرار نو او کدے ویکھے چن والے کدے ویکھے سرکار نو بکریاں چار کے آئیاں تے ایک سفید رنگ دی نا بڑی خوبصورت جی بکری اما پروان دی شیمہ اے اما حلیمہ دی بڑی بیٹی سن اصل نام سی خزافہ بنت حارث اما حلیمہ نے پیارنا شیمہ کہہ دی سن شیمہ اے نبی پاک دی بڑی باجی نے ساری رات شیمہ حضور نے سینے تے لٹا کے نا تے سلا کے رکھ دیا سن اینا لاڈ کر دیا سن ایک کسے ویلے مایا تے پھر حضرت شیمہ بھی سناؤں گا کہ آپ نبی پاک نہ کبھی پیار کر دیا سن تے نبی پاک نے نہ کبھی پیار کیتا پھر شیمہ آگیا انیسہ اے اما حلیمہ دی چھوٹی بیٹی سے جی امی عبداللہ جی امی اما حلیمہ بچے کٹھے کر لیتے فرما دیا او جڑی بکری ہے نا او جڑی سونی یہ میرے محمد دی بکری ہے آج تو بعد انہوں کوئی مارے نہ دا دودھ میرا پتر محمد دی پیا کرے گا اما حلیمہ فرما دی جدو بکری لائی نا میں سونے دے نامے تھے او دے تے نخرے ویکھن والے او دے پھر نازی ویکھن والے او جڑا ہوئی نبی دا جاوے جڑا بانی نبی جا جاوے جڑا پلے ہی نبی دے پا دیتا جاوے تو ہے ہی نبی دا ہے پھر سونا تے لجاں پال دینا اما عائشہ صدیقہ فرما دی رضی اللہ تعالیٰ کہ ساڑھے ایک بیڑے چا بکری سے جدو حضور اندر ہوندے سان تے نکرے لا کے بے جاندی چپ کر کے اٹھ لی نہیں جدو حضور جانا تے انہیں کدے ادھر چلانگا مارنی کدے ادھر چلانگا علماء فرما دے جدو حضور ہوندے سن ادب نال بیٹھ جاندی سی پر فقیر لوگ صوفیاء فرما دے ادب تے جڑا کر دی تھی اتے کرنا سی نا اصل گالے سی جدو حضور اندر ہوندے سن نا تے او نکرے بے کے نا حضور ور چپ کر کے ویکھ دی رہندی سی جدو سرکار باہر نکل جاندے سن کدے ادھر نو سرکار نو ڈھونڈ دی پھر دی کدے ادھر سرکار ایسا اللہ نے جانوراں چ بھی اپنے محبوب دا پیار پایا سی بکری نبی پاک دے نامے لاگی اما حلیمہ فرماندیاں گوچ لے کے بیٹھی تے بکریاں چر کے آئیاں جیڑی بکری آوے حضور نو سجدہ کرے تے واڑے چ سجدہ کرے تے واڑے چ سجدہ کرے تے واڑے چ او بکری آئی انہوں ناس ہی میں سونے دیاں او سجدہ کر کے نا قدم چومن لگی فرما دیا میں بھی ماں سا میں نو خیال آیا جانور میرے پتر نو کدھر نقصان نہ دے اما فرما دیا میں بکری نو انج تھکا مارے نا تے بکری میرے ول ویکھ کے کہندی حلیمہ دھکے نہ مار تیرا ہی نہیں ساڈا بھی رسول ہے تیرا ہی نہیں ساڈا بھی رسول ہے آن کے بار دیاں سویرے عورتاں آئیاں کہنے لگی حلیمہ ایک کوئی پانی دا کنواں ہے پورے علاقے چ اج بھی یہ کنواں ماں حلیمہ دے گھر دے الحمدللہ بالکل قریب موجود ہے کہنے لگی ہیں بچے جڑے سی لے کے آئیے تے پیشاب کر دے کپڑے پوتڑے بستر خراب ہو دے کٹھیاں ہو کے اسی ساریاں کنویں تے اپنے کپڑے دھون جانیاں تے حلیمہ تو کدے نہیں آئی اما حلیمہ فرما دیا مینوں کدے لوڑ ہی نہیں پئی ایک بول کے کہنے لگی نہیں حلیمہ تیرا بھی مکی ساڑھے بھی مکی نہیں تیرا بھی عربی ساڑھے بھی عربی نہیں اما فرما دیا نہیں تو آٹے بھی مکی میرا بھی مکی تو آٹے بھی عربی میرا بھی عربی پر تو آٹے میرے ورگی نہیں میرا تو آٹے ورگا نہیں کہنے لگی حلیمہ فرق کی ہے فرما دیا نہیں تو آٹے پاک کپڑے پلید کر دیں دینے میرا محمد پلیتا نوی پاک کر یزکی حمدیاں شانہ لے کے مزکی بن کے آئے تے سینے چا دل پاک کر دیندہ لو بھائی آخری ہون لوری سونا تے پھر اجازت باقی گلہ پھر کدے آ کے کر لواں گے 3 مہینے دی عمر تے حضور نہ دیواراں تے چیزاں تے 4 پائیاں پکڑ کے ٹر دے سن ویسے تھے سبحان اللہ باندھی سی تھوڑی اچھی جی باندھی سی بھائی 6 مہینے دی جد عمر مبارک سی تے حضور دوڑ دے پھر دے سن 9 مہینے دی عمر مبارک سی تے سرکار تیر اندازی فرما دے سن جے کو ناراض نہ ہوئے تے میں تخیلاتی گل کرن لگن تصوراتی اما حلیمہ جو پوچھے تے ہوئے گا ایڈیاں بھی کالیاں کالیاں نے جی تے آکھے اماں جی ویکھو نا پچھلے نبیاں دی امتاں انیاں عمراں لبیاں حضرت نوح علیہ السلام نے 950 سال تبلیغ فرمائی عمر نہیں 950 سال تبلیغ 950 سال ہے تے ہزاراں سال عمراں نبیاں دیاں تے ساڈی تے 63 سال زاری عمر ہے اودے چ بھی حکم ہے کہ پہلے 40 سال نبوت دا اعلان بھی نہیں کرنا تے پیچھے رہ گئے 23 سال تے انہاں 23 سالاں دی راتاں جاگ کے رب نال گلاں بھی کرنیاں نے تے دن بچ گئے تے انہاں دناں چ ابو بکر نو صدیق اکبر بھی بنانا ہے عمر نو فاروق اعظم بھی کرنا ہے عثمان نو غنی بھی کرنا ہے علی نو حیدر قرار بھی بنانا ہے بے زار نو ابو ذر بھی کرنا ہے بلال نو کعبے دیاں چھتاں تے بھی چڑھانا ہے تے اساں کوئی پنگوڑے جی تے نہیں نہ بیٹھنا تے کام بڑے نے تے ٹائم تھوڑا ہے
گرامی قدر حضرات، اما حلیمہ پھر فرما دیا رضی اللہ تعالی عنہ 3 مہینے دی عمر ہوئی تے میں گھر دا کام پی کراں تے میں ویکھیا سرکاری کا ہاتھ زمین نہ لے کے دیوار نہ لگائے تو حضور اٹھ کے کھڑو رہے. فرما دیا میں خیال آیا کدھر سونا ڈگ نہ جاوے، اٹھ کے دوڑیاں. آپ فرما دیا میں قریب آئی نہ تے سرکار ٹر پے. اچھا انہیں انج کریا جے گھر جا کے اپنی امی کول بیٹھ کے تے پوچھا جے امی جی جدو میں پہلے دن ٹریا سا اس دن کی ہویا سی؟ تے ماں پھر سینے لگا کے آکھے گی بے پترا جدو پتر ٹر دے نا پہلے دن اس دن ماما صدقے دیں دیاں نے. جس دن پتر بول دینے نا اس دن ماما تاریخاں لکھ کے رکھ لیں دیا. آج میرا پتر ٹریا ہے، ماما اپنی ماں نو فون کر کے دس دیا آج میرا پتر ٹرنا شروع ہو گیا ہے، آج میرا پتر میرا پپو بولے ہے. یار ویڑا ہوئے حلیمہ دا ٹردہ ہوئے خدا دا ماہی اس مانو کیویں دے چاہ چڑے ہوئے، کیویں دے چاہ چڑے ہو تے خدا دے ویڑے ٹرے نا. بھائی کعبے دا ویڑا رب دا گھر تے ویڑا رب دا اسی نا. جدو ٹرے تے اللہ فرمایا لا اقسم بہذا البلد، میں نو قسم ہے نا گلیاں دی جڑیاں تیریاں تلیاں جو دی ہیں وہ تیڑا مٹھا جا چل دا ہے، پتھر لف لف جاندے، زمین لف لف جاندی. اسی ٹریے زمین کمب دی، زمین اسی ٹریے تے انج جویں زمین پھاڑ دینی تکبر تے غرور نہ. میرا ماہی ٹر دا انج لگتا ہے جویں زمین محمد دے قدم پہلے چوم دیئے پھر چک دیئے پھر آپ اگے رکھ دیئے چوم دیئے چک دیئے آپ. ویڈا سونا ٹر دا ہے. ٹور دا ذکر جے حضور دے سناوا تے ایک بکری تقریر ہو جانی. بس حضور ٹرے. اما حلیمہ اس ویلے حضور نے ایک عربی دی لوری سنائی. تاجدار کرتو شریف حضرت بابا جی پیر حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ، تاجدار چورا شریف دے عظیم خلفاء چو حضرت بابا جی پیر سید حیدر شاہ صاحب رحمت اللہ علیہ نے دا پنجابی چ ترجمہ فرمایا. سناواں لوری اما حلیمہ دی پنجابی چ. اما حلیمہ سینے لگا کے فرمان لگیاں وے باکیاں چالا، وے باکیاں چالا والیا ذرا ہولی قدم اٹھایا کرے، دیکھے دل میری گود اندر وے تم بار نہ کھیڈن جایا کرے. متھا چم کے فرما دیا نے وے تو چڑے جوانی خیر دی، تینو نظر نہ لگے غیر دی، کہ میں بھی منا کے ویکھ لواں تے تو کدے کدے رس جایا کریں. فرما دیا نے صدقے میں تیرے وے صدقے میں تیرے لیکھ دے چن سورج تینو ویکھ دے، اینو جیڑی بھی شے دی لوڑ ہوئے سن سجنا تو فرمایا کر، دیکھے دل میری گود اندر وے تم بار نہ کھیڈن جایا کر. کائنات کون جیڑا کہے میرے نا رسول رس جائے؟ ایک کوئی حلیمہ ہے جیڑی کہندی سی تو رس، پھر ویخ میں تینوں کہ میں چوم چوم کے مناؤں نہیں ہاں، میں بھی مناؤ کے ویخ لما توں کدے کدے ہی رس جایا کر. حلیمہ نو قدرت نے او لال دیتا، حلیمہ دا ٹبر جنہیں پال دیتا. لوگ یہ کہتے ہیں حلیمہ تو نے نبی کو پالا ہے، میں یہ کہتا ہوں کہ حلیمہ تجھ کو نبی نے پالا ہے. اما حلیمہ رضی اللہ تعالی عنہا آپ دا ویڑا پھر اس قدر حسین ہو گیا نبی پاک دے آمن ایک گے بڑیاں طویل گلہ نے حضور دا بچپن سنا دا جاواں تے کیویں اما حلیمہ حضور دی امی نو دے کے واپس آئیاں. پھر حضور دے اما حلیمہ دے ویڑے دے بے شمار واقعات، مگر چونکہ وقت